رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سب پڑھئے صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ نبیاں دے سردار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے بالکل آسان کلام ہے پنجابی دے اندر ہے سر بھی آسان لائی ہے ہو سکے تو سارے شامل ہو جاؤ نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے اور کہندی دنیا ویکھ کے سونے مدنی نو کہندی دنیا ویکھ کے سونے مدنی نو کہ خالق دے شاہکار دیاں کیا باتاں نے خالق دے شاہکار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے اور جتھے رب دی رحمت ہر دم وسدی ہے جتھے رب دی رحمت ہر دم وسدی ہے سونے دے دربار دیاں سونے دے دربار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں کیا اور شان نرالی سونے شہر مدینے دی شان نرالی سارے شہر مدینے دی پر روزے دے انوار دیاں کیا باتاں نے روزے دے انوار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں اور یار دی خاطر کل سنسار سجا چھڑیا یار دی خاطر کل سنسار سجا چھڑیا مولا تیرے پیار دیاں کیا باتاں نے مولا تیرے پیار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آمنہ دے دلدار دیاں اور شعر سماعت فرماؤ کہ مولا علی زہرا حسنین تو صدقے جا مولا علی زہرا حسنین تو صدقے جا مولا علی زہرا حسنین تو صدقے جا مولا علی زہرا
حسنین تو صدقے جا سونے دے گھر بار دیاں کیا باتاں نے سونے دے گھر بار دیاں کیا باتاں نے سونے دے گھر بار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے اور کنیاں اتے چاکے لے گئے مدنی نو کنیاں اتے چاکے لے گئے مدنی نو ایسے یار غار دیاں کیا باتاں نے سونے یار غار دیاں باتاں نے اور یار دینا تو سب کچھ اپنا وار دیتا یار دینا تو سب کچھ اپنا وار دیتا سونے دے ہر یار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے آخری شعر پیش کر رہے ہیں کہ مندیاں تے بھی کرم اقبال کمائے نے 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 واہ میری سرکار دیاں کیا باتاں نے واہ میری سرکار دیاں کیا اے باتاں نے نبیاں دے سردار دیاں کیا باتاں نے نبیاں دے سردار